رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليه إن صلاتك سكن لهم والله سميع عليم نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا جو بلال دیکھا تو بولی یہ دنیا نبی کا دیوانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا فرمایا خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہ آپ انہاں دے مالاں وچوں زکوٰۃ لے لیجئے انہاں کو پاک کر دیجئے انہاں واسطے دعا کیجئے ان صلاتک سکن لہم ساڈی دعا نہ واسطے باعث اطمینان ہے ساڈی دعا نہ واسطے ذریعہ اطمینان ہے واللہ سمیع علیم اور یاد رکھو اللہ خوب جاننے والا ہے دعا دا کی معنی ہے جیرے ویلے انسان مصیبتاں دے اندر گھیرے جاندے ہیں جیرے ویلے انسان مصیبتاں دے اندر پھنس جاندے ہیں اور ویلے بندہ دعاویں کرے دے اور ویلے بندہ اللہ نال باتاں کر دے اللہ تمہیں کو معاف کر دے اللہ میری مشکلوں کو حل کر دے امام کائنات نے فرمایا الدعاء اہل عبادت دعا کرنا این عبادت ہے جیرا بندہ دعا نہیں کردا اللہ او بندے کو پسند نہیں کردا جیرا بندہ دعا نہیں کردا اللہ او بندے کو نفرت کرے دے جیرے لوگ کی دنیا تے آندے نے ساری دعا قبول نہیں ہوندی امام کائنات نے فرمایا قیامت دے دن اللہ سے بندے کو بھی جنت عطا کرے ون گے جیرا دے میری دعاواں قبول نہیں ہوندیاں اللہ تعالیٰ فرمان گے ای او بندے جیرا دنیا تے آندا سی میری دعاواں قبول نہیں ہوندیاں اساں دی دعاواں کو نیکیاں بنا کے اے گناہاں کو معاف کر کے جنت دا مہمان بنا دیتا ہے دعا کرن دا بہت فائدے اللہ تعالیٰ نے فرمایا سا بندے کو جنت عطا کرا گے وہ بندہ کہے گا کاش میری دنیا تے کوئی بھی دعا قبول آندے میں دعاواں منگی جاندا اللہ منو جنت اندر اونچے مقامات عطا کر دے امام کائنات نے صحابہ کو دعاواں دتیاں صحابہ میری نبی دی دعاواں دے حقدار بن گئے دعا میں ضروری ہے کہ انسان دے دماغ دے اندر مغز ہوندا ہے فرمایا عبادت دا مغز ہے دعا جیرا بندہ دعا نہیں کردا او دی عبادت قبول نہیں او دی عبادت دا کوئی فائدہ نہیں جیرا بندہ اللہ کے ہاتھ نہیں پھیلا سکدا او دی عبادت دا کوئی فائدہ نہیں امام کائنات نے صحابہ کرام کو دعاواں دتیاں صحابہ کرام میرے نبی دی دعاواں دے حقدار بن گئے میرے نبی دی دعاواں دے مستحق بن گئے امام کائنات نے حضرت انس کو دعا دیتی اللہ تو انس دی عمر وچ برکت پا اللہ تو انس دی اولاد وچ برکت پا اللہ تو انس دے مال وچ برکت پا تے نتیجہ کی نکلے دعا صحابہ کرام بیان کریں دین کہ امام کائنات نے جڑے ویلے حضرت انس کو عمر دی دعا دیتی اللہ تعالیٰ نے میرے نبی دی دعا کو قبول فرمایا حضرت انس صحابہ کرام بیان کریں دین کہ حضرت انس 100 سال عمر پائی اور جنے ویلے اولاد دی بڑی آئی فرمایا حضرت انس دے بیٹا بیٹی تے پوتا پوتی ملا کے انہاں سارے دی 100 تو تعداد بنے دیئے تے آخری دعا میرے
پیغمبر نظری کی تھی ہوئے میں کہ اللہ تو انس مال وچ برکت پا اللہ نے جنے میں حضرت انس کو حضرت انس دی دعا کو قبول کیتا وہ دعا دا نتیجہ ہے میں پورے مدینہ دے تاجران دے باغ پورے مدینہ دے صحابہ دے باغ سال دے اندر ایک بار پھل لیتے نے جنہوں میں نے پیغمبر نے دعا دیتی ہے حضرت انس دا باغ سال دے اندر 2 بار پھلتا کر دے صحابہ کون ہے آقا چنتے صحابہ دارے سارے نیجے بولے آقا چنتے صحابہ دارے صحابہ سانو جان تو پیارے تارے بن گئے بڑے پیارے کرتا ہے قرآن اشارے کرتا ہے قرآن اشارے او بڑیاں اونچیاں ہستیاں نے صحابہ دے رب راہ دی ایتا بول کے دس دیاں نے ایتا بول کے دس دیاں نے رب دی خاطر نبی دی خاطر سولیاں دے چار درے نے آہد دے نار لاور کولیاں دے سر درے نے سن کے آہٹ قدماں دی سن کے آہٹ قدماں دی وچ جنتوں راہ ہسدیاں نے صحابہ دے رب راہ دی ایتا بول کے دس دیاں نے ایتا بول کے دس دیاں نے چل مدینے میزار تک لے یار دے نل یار تک لے صدیق نوبہ بکار تک لے سونا عمر جرار تک لے انج محبتاں رس دیاں نے صحابہ دے رب راضی ایتا بول کے دس دیاں نے اللہ تعالیٰ عمل کی توفیق دے آخر دعوانا